بسم اللہ الرحمن الرحیم کہہ دو سبحان اللہ، سجا ہاتھ چاہ کے نالے مسکرا کے سینے دا زور لا کے کہہ دو سبحان اللہ۔ خدا میرا نیندر تے سستی تفا کے، او ہے وحدہ او ازل تو عطا کے، نہ اکدا نہ تھکدا نہ ہندا بیمارے، او انگن تو وی پاک پروردگارے، نہ اکدا نہ تھکدا نہ ہندا بیمارے، او انگن تو وی پاک پروردگارے، نہ او دشمنی دے کوئی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، او حی القیوم اونوں موت کوئی نہیں، اونوں کر ہی سکدا کوئی فوت کوئی نہیں، سنے نہ ہی گانے نہ او شعر پڑھدا، نہ نظماں تے غزلاں دی او پوڑی چڑھدا، نہ امتحاناں دی تیاری کردا، نہ شہراں چ جا کے خریداری کردا، نہ کھنڈاں نو ڈیپو تے تقسیم کردا، نہ او بادشاہاں دی تعظیم کردا، نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا، جے ہے تے او ہے سارے عالم دا مولا۔ نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا، جے ہے تے او ہے سارے عالم دا مولا۔ نہ اونوں رسن منیمن دا شوق ہے، نہ اونوں کھاون تے پیون دا شوق ہے، نہ غور و تفکر نہ تقریر کردا، نہ دھووے نہ پوچے نہ تحریر کردا، نہ ہاتھ نال کدی کوئی کام آپ کردا، او دے حکم دا ہر فرشتہ اے بردا، نہ اولاد شادی تے نہ کوئی اس دا جیے، تے پھر مینوں دسو خدا کردا کی؟ نہ اولاد شادی نہ اولاد شادی نہ کوئی اس دا جیے، تے مڑ مینوں دسو خدا کردا کیے؟ اونوں او دی سوں اونوں کوئی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی اور کم نہیں، ایو حرف آخر ایو اختتام ہے، او سونے محمد تے گھلدا سلام ہے، او سونے محمد تے گھلدا سلام ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ وہ قاسم زمانہ ان کا صدقہ کھا رہا ہے، زمانہ